ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے جنگل وچ بچے دے ہیٹ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے ہر ایک آدھی تیڑ پتھر دی تے اندر کیڑے واسطے ہر ایک آدھی تیڑ تو اگا دینا ہے ابرا کافر بیت اللہ نو ٹان آؤندا ہے ابابیلا نو حکم سنا دینا ہے وہ اپنیاں چنجا جو کئی کراں کیر دینے تو انہاں دے بمب بنا دینا ہے مقصد ہوئے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دینا ہے بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے کتے پت تیاں تے مال دولت فضل و کرم دا می تو پا دینا ہے کتے پت نہ تینا مال دولت ساری عمر ایویں ہی گوا دینا ہے کوئی چاوی دیدہ رکھ دائے تو مڑیاں دی میری پا دینا ہے تیری صفت مال کا مکنی نہیں میں اپنی گلی مکا دینا ہے محبوب جی ایک گلتے دس دیو فرمایا قلتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایو مسجدی وزی فی الارض اول قال المسجد الحرام قال قلت ثم ایون قال المسجد الاقصى قلت کم کان بینہما قال 40 سنتن محبوب جی اے دس دیو زمین دے اتے سب تو پہلے مسجد کیڑی بنی ہے آقا فرماندے نے ابو ذر وہ مسجد حرم بیت اللہ ہے یہ سب تو پہلے معارض وجود دے اندر آیا ہے اور اس بیت اللہ نو اس مکے نو بکا بھی کیا جاندہ ہے تے بکا دا معنی ہے درمیانی جگہ پوری دنیا دا سینٹر جیڑا ہے وہ بیت اللہ ہے پوری روئے زمین دا سینٹر درمیان جیڑا ہے وہ بیت اللہ ہے سب تو پہلے اجے زمین تے آسمانوی معارض وجود چ نہیں آیا تے اللہ نے بیت اللہ دی اس زمین نو اس جگہ نو معارض وجود دے اندر لیندہ سی فرمایا اس تو بعد سونیاں فرمایا مسجد اقصی جڑی فلسطین دے اندر ہے جدے تے یہودی قابض نے مسجد اقصی سونیاں انہاں دوہاں دے درمیان وقفہ کن ہے فرمایا 40 سال دا وقف ہے یعنی حرم تو بعد مسجد اقصی جڑی ہے 40 سال بعد معارض وجود دے اندر آئی ہے اے جڑا حرم ہے انہوں سب تو پہلے بیت اللہ نو بنایا تے اللہ دے فرشتیاں نے بنایا تے دجی مرتبہ بنایا حضرت آدم علیہ السلام نے بنایا پھر بیت اللہ نو تیسری دفعہ بنایا تے آدم دے بیٹیاں نے بنایا چوتھی دفعہ بیت اللہ نو تعمیر کیتا ہے حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام نے کیتا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ آئیے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ جدو حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے کر دی بنیاد نو چکیا ہے اللہ دے کر نو بلند کیتا ہے تے پہلی گل کی ہے سن لو توجہ میرے وال پہلی گل جدی حضرت ابراہیم علیہ السلام نے کیتیو کی ہے فرمایا ربنا تقبل منا اللہ اسی تیرا گھر لگیا پیو پتر دوویں ہی بنان تے قبول کر لیں سبحان اللہ تے اس تو پہلے میرے خلیل نے سبحان اللہ جیڑیاں دعاواں کیتیاں نے واہ
مکہ میں تیری عظمت تو لکھ وار قربان جاواں تے دعاواں سن لو دعاواں کی نے آندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا وَاتَّخِذُوا مِن مُّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَرُكَّعِ السُّجُودِ عرشاں والیا اے جڑا شہر مکہ ہے اینو امن والا بنا دے کی بنا دے بولو امن والا بنا دے امن پہلو منگیا ہے امن بولو دے صحیح اللہ اے جڑا شہر مکہ اینو امن والا بنا دے لوکاں واسطے مثابۃ للناس و امنا اینو امن والا شہر بنا دے واتخذ من مقام ابراہیم مصلی تے اللہ جڑا مقام ابراہیم اینو نماز دی جگہ بنا دے وَإِذْنَا وَأَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ اللہ اس جگہ نو پاک کر دے ہائے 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 اللہ اس جگہ نو پاک کر دے طواف کرن والیاں واسطے تے اعتکاف کرن والیاں واسطے اللہ اس جگہ نو پاک کر دے طواف کرن والیاں واسطے تے اللہ ایتھوں دے رہن والے جڑے نے رکوع کرن والیاں واسطے تے سجود کرن والیاں واسطے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ عرشاں والیا اے جڑا شہر ہے اینو لوکاں واسطے بھی امن والا بنا دے تے اللہ اس شہر نو ویسے بھی امن والا بنا دے جیڑا بھی آئے اللہ اس مکے دے اندر انہوں سکون آ جائے امن آ جائے وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ اللہ ایتھوں دے رہن والیاں نو رزق دینا ہی تے پھلان دا دیوی کتھوں دا دیوی بولو فرمایا خلیل تیری دعائیں بھی قبول ہو گئی اللہ کیویں جمادات ہی جمادات نے پہاڑ ہی پہاڑ نے اللہ اتھے کہا نہیں ہوندا تے پھل کتھوں آئے گا میرے خلیل تیری زبان جو الفاظ بعد جدا ہوئے میں صبح دا سورج بعد چڑھے گا کائنات دیاں منڈیاں جو پھل پہلے پہنچ جان گے سبحان اللہ تو انہوں ویکھو نا مکے جو بے موسمہ پھل ملتا ہے کہ نہیں بولو دے صحیح دعاواں کی دیاں نے بولو دے صحیح نبی ابراہیم علیہ السلام دیاں سبحان اللہ تے نالی ایسرا کر کے نا مستری بھی نبی ہے تے مزدور بھی نبی ہے سبحان اللہ تے گو کتھوں آئی پتا جے محدثی نے لکھا جڑا پتھر پیا نا مقام ابراہیم دے اندر اے جنت دے دو یاقوت نے ایک یاقوت حجر اسود ہے دوجا یاقوت مقام ابراہیم دے اندر جڑا پتھر پیا نا یہ بھی جنت دا یاقوت ہے تے آقا فرماندے نے انہاں دے نور نو اللہ نے بجھا دیتا ہے اگر اے دا نور جاری ساری ہوندا نا مشرق تو لگ کے مغرب تک ہر چیز انہاں دے نور نہ روشن ہونی سی ذرا غور کرو یہ دو یاقوت جنت دے نے حجر اسود کتھوں آیا بولو جنت دے وچوں آیا صحیح بخاری دی روایت ہے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے فرمایا نازل حجر الاسود من الجنتی وہوا اشد بیازم من اللبن فرمایا فسودتہ خطایا بنی آدم
لَيَبْعَثَنَّهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ لَهُ عَيْنَانِ يُبْصِرُ بِهِمَا وَلِسَانٌ يَنطِقُ بِهِ يَشْهَدُ عَلَى مَنِ اسْتَلَامَتْ تَلَامَهُ۔ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جڑا حجر اسود ہے اے جنت دے وچوں اللہ نے بھیجیا ہے، ایویں سفید سی جویں دودھ سفید سی، تے ابن آدم دیاں گلتیاں تے گناہاں نو چوس چوس کے اے دا رنگ کالا ہو گیا ہے۔ قیامت دا دن ہوئے گا، اے حجر اسود آئے گا، اے دیاں دو اکھاں ہون گیاں تے نالے دی زبان بھی ہوئے گی، اپنی اکھاں نہ ویکھے گا جنہیں نو استلام کیتا ہے، اشارہ کیتا ہے، جنہیں نو چھویا ہے، او دے حق دے اندر اللہ دی عدالت دے اندر اس بندے واسطے سفارش کرے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے حجر اسود جیڑا ہے اے کتھوں آیا؟ جنت دے وچوں، انہاں دے بارے چ گواہی دے گا۔ تے دوسرا ایک رکن یمانی ہے، رکن یمانی جیڑی حجر اسود تو پیچھے جیڑا کون ہے او دے اندر ایک رکن یمانی انہوں کیا جاندہ ہے، انہوں بھی چھو کے جانا ہے۔ تے جگہ دے پیر فرماندے میں رکن یمانی تے حجر اسود دوویں ہونگے، انہاں دیاں اکھاں ہونگیاں، جنہ آدمیاں نے نہ دعا نو ہاتھ لگایا ہے، ہاتھ نہیں تے اشارہ ہی کیتا ہے۔ قیامت دا دن ہوئے گا، یہ دوویں جنے اللہ دے دربار چ پیش ہونگے، تے جنہ لوکاں نے انہاں نو چھویا یا ہاتھ لگایا ہے، وہ دے واسطے قیامت دے دن رکن یمانی تے حجر اسود اللہ دی عدالت سفارش کرنگے۔ انہاں دی سفارش دی وجہ تو اللہ اس انسان دے گناہ معاف کر دوے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ کوئی معمولی بات نہیں، رکن یمانی دی عظمت اپنی جگہ تے، حجر اسود دی عظمت اپنی جگہ تے، اوتھے ایک مقام ملتزم بھی ہے۔ ملتزم جان دیو ملتزم حجر اسود تو لاکے، حجر اسود تو لاکے تے بیت اللہ دے دروازے تک ساری جگہ درمیانی جڑی ہے انہوں کی کیا جاندہ ہے؟ ملتزم۔ تے گرامر دی رونا اس میں ظرف مکان ہے، یعنی یہ دا معنی کی ہے چمڑن دی جگہ جتے آجی چمڑ دیں۔ ویکھے جے کہ نہیں؟ اللہ توانو بھی ہوتے چمڑن دی توفیق دے۔ ایسرا کر کے اتے جدو ہاتھ پائی دے نا دوویں تے آن تا تے بندے دا سینہ بیت اللہ دے سینے نہ فٹ ہو جانا۔ سبحان اللہ۔ ہن بیت اللہ دا سینہ ہوئے تے ساڈا سینہ ہوئے تے آپس فٹ ہو جان تے پھر اوتھے ٹھنڈ تے اخیر ہی پیندی ہے نا۔ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، اوتھے اتنا دل نرم ہو جاندہ ہے بندے دیاں بے ساختہ ہی چیخاں نکل دی، بے ساخت۔ تو نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ملتزم نہ چمبر کے دعا کر دے، اللہ او دی دعا نو رد نہیں کر دے، او دی دعا نو رد نہیں کر دے۔ جیڑا بھی اوتھے دعا کر دے، جیڑی دعا کرے گا اللہ قبول کرنگے۔ اور میں یہ ازمایا ہے کہ جیڑا جیڑا بندہ اوتھے دعا کر دے، میں جیڑی دعا کی تھی وہی قبول ہوئی۔ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجواں نال دھو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا، حجر اسود سڑے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندہ سیدھا ہو لین دے۔ اللہ۔ حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے
محبوب جی اے جڑی نال جگہ بیت اللہ دے وے جنوں حتیم کیا جاندا ہے یہ بیت اللہ دا حصہ نہیں. فرمایا عائشہ یہ بیت اللہ دا حصہ ہے لیکن تیری قوم دے کولوں پیسے کوئی نہیں سن, جنہ پیسہ سی انہاں کو انہاں نے بیت اللہ بنا دیتا تے باقی جگہ جڑی ہے بیت اللہ دی چھڑ دیتی. فرمایا سونیا جڑا اتنا اونچا دروازہ لایا ہے یہ کیوں لایا ہے, کوئی شریعت دا حصہ ہے یا اللہ دا حکم ہے؟ آقا فرماندے نے عائشہ اللہ دا حکم نہیں, انہاں لوکاں نے اپنی بدماشی دی وجہ تو یہ دروازہ اونچا کیتا سی بے جدا دل کرے گا جنوں دل کرے گا بیت اللہ دے اندر داخل ہون دیاں گے, جنوں دل کرے گا انہوں منع کر دیاں گے. فرمایا وقت آئے گا عائشہ جدوں میں بیت اللہ بناواں گا میں دا دروازہ بھی زمین تے برابر کر دیاں گا تے حتیم نو بھی بیت اللہ چ شامل کر دیاں گا. میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم تو پہلے جدوں بیت اللہ حضرت ابراہیم علیہ السلام نے بنایا وہ مقام ابراہیم دا پتھر جیڑا ہے حضرت ابراہیم اتے کھلوندے سن پتھر تاں ہو جاندا سی جنہ تاں جاندے سے پتھر ایٹومیٹک ہی تاں ہوندا جاندا او دے وچ جڑے پیر لگے نے نا وہ حضرت ابراہیم علیہ السلام دے قدم تے اوتھے بھی حاجی جدو طواف کردا ہے نا عمرہ کرن والا تے طواف تو بعد پھر مقام ابراہیم تے 2 نفل پڑھی دینے عمرے دا حصہ ہے. یہ حضرت عمر فاروق نے فرمایا سی اللہ رسول اے جڑا مقام ابراہیم ہے تھے نماز پڑھنی چاہیے تھی. عمر نے زمین تے گل کئی عرش برید اور اپنے قرآن بنا کے محمد تے قلب اطہر تے نازل کر دیتا. سبحان اللہ سبحان اللہ. بیت اللہ پایا تکمیل تک پہنچیا تے اتوں آواز آؤندی ہے میرے خلیل ہونے دی مزدوری تے منگو کی منگ دے ہو. ہن ساڈے ورگا ہوندا تے کہندا اللہ اے پہاڑ جڑے انہاں سونے دے بنا دے ہاں صفا مروہ تے میرے جڑے پیچھے اولاد آئے نا انہاں واسطے سونا نہیں مکنا چاہیے. لیکن خلیل تو بھی او دی دعا تو بھی جگ وار دے. خلیل نے منگیا کی اللہ منو مالو ملال نہیں چاہیے دا منو آمینہ دا لال چاہیے دا. آقا دے آن تو 4000 سال پہلے حضرت ابراہیم نے دعا کی تھی اللہ منو دنیا دا مالو ملال نہیں کی چاہیے دے. ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم. اللہ جڈا وڈا تیرا گھر ہے نا ایڈا وڈا ہی خطیب چاہیے تے مسیتاں آباد ہوندیاں نے کناں نا بول دے نہیں خطاباد نال آباد اندر جنہیں مرضی ٹیلاں لا شرو کلین پا شرو یہ خطیب چنگا نہ لوگوں دراؤندے ہی نہیں بول دے نہیں نہ ہوندے. مساجد اب اللہ جڈا وڈا تیرا گھر ہے نا منگن والے خلیل اللہ آمین کہن والے اسماعیل ذبیح اللہ جتھے منگ دینے او بیت اللہ جو منگ دینے او محمد الرسول اللہ. سبحان تے اللہ نے کی گیا انکا انت العزیز الحکیم. اللہ تو غالب حکمت والا ہے. اگو آواز آئی ابراہیم تیری دعا قبول ہو گئی. اللہ وہ کیویں فرمایا میرے خلیل ایک وقت آئے گا پھر دساں گا میں دعا کیویں قبول کیتی ہے. جدوں حضرت اسماعیل علیہ السلام نو نبی ابراہیم نے لٹایا موندا لٹا کے جدوں گردن تے چھری پھیر رہے نے چھری چل دی نہیں. فرمایا چھریے کیوں نہیں چل دی؟ چھری کہندی ہے خلیل میں تیری مننا کہ رب جلیل دی مننا میرا کام تے کٹنا ہے. آج انہیں منع کر دیتا ہے. فرمایا اللہ کیوں منع کیتا ہی؟ میرے اسماعیل دا گلا تے گلاب دیاں پتیاں نالوں بھی نرم ہے. اللہ پھر تو منع کیوں کیتا ہے؟ چھری دی دھار بھی بڑی تیز ہے. فرمایا میرے خلیل تو آپ کیا سی؟ اللہ اس کعبۃ اللہ دا خطیب چاہیے ہے. اگر آج اسماعیل ذبح ہو گیا پھر آخری خطیب کتوں آئے گا؟ فرمایا میرے خلیل میں اسماعیل دی لڑی دے وچوں آمینہ دا لال محمد پیدا کرنا.
هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. فرمایا لوگوں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ نے پھر میں امیہ چو اپنے نبی نو بھیجے امیہ چو الذین یتبعون الرسول النبی الامی الذی. آقا علیہ السلام بھی امی تے آئے بھی امیہ دے وچوں حرزل للأمیین امیہ دے نگہبان بن کے آئے. امی دا معنی کی ہے ان پڑھ. جدو امی دی نسبت نبی والا آئے گی پھر ان پڑھ نبی نہیں. پھر امی دا معنی ہوئے گا جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے انہوں امی کیا جائے. ایک انگریز یہودی گزریا یہودی انہیں اپنی کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان. وہ دے اندر انہیں پہلا نام لکھیا ہے کدا دی محمد پیس بیا اپان ہم. پہلا نام انہیں لکھیا ہے. تھلے انہیں وجہ بیان کیتی ہے کیوں مائیکل ہارٹ اس انگریز دا نام ہے یہودی دا. انہیں پہلا نام ہوتے نبی علیہ السلام دا لکھیا ہے باقی نام تھلے انہیں تھلے لکھیا ہے. انہیں کہہ دی وجہ کی پہلا نام کیوں لکھیا ہے باقی جڑے 99 بندے نے انہاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسی دے 10 استاد کسی دے 15 استاد کسی دے 12 استاد. اندھا دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدہ زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں. زمین دی دھرتی تے استاد بنایا ہی کوئی نہیں بلکہ اس ہستی نو پوری اولاد آدم دا استاد بنا کے بھیجیا ہے. کیوں نہیں استاد بنایا؟ استاد شاگرد نالو اللہ ہوتا. میرے محبوب تیرے نالو اللہ کائنات دے اندر کوئی ہے ہی نہیں تیرا استاد بناوا کینو. اس مکے دی آبادی واسطے کینو بھیجیا ہے؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ. بیت اللہ دیاں دیوارانو بلند کیتا ہے تے آندے نے اللہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ یہ قبول کر لئی تے اسی بھی گھر اللہ دی رضا واسطے بنایا. تے جڑے میرے یار بیلی نے نا دوست احباب تعاون کرنا لے تسی لوگ یہ اللہ دی رضا واسطے. دنیا دا کوئی مقصد نہیں دنیا داری دا کوئی ارادہ نہیں نام پیدا کرن دا کوئی مقصد نہیں. صرف میرے دل دے اندر ایک ہی ہے کہ دنیا تو جائیے تے قیامت تک کوئی ایسی چیز چھڑ جائیے جدا صدقہ جاریہ پچھو قیامت تک قبر چ بھی پہنچ دا رہے. تے جڑے ساتھی یا دوست میرے تعاون کر دے نے انہاں نو ثواب نہیں ملنا ملنا برابر دا ثواب ملنا. نبی علیہ السلام جدو مدینے چاہے آپ نے پہلو آن کے کیڑی مسجد بنائی مسجد قباء جتھے 2 نفل پڑھی اللہ عمرے دا ثواب عطا کر دیں. سبحان اللہ. قباء تو بعد مسجد جمعہ بنائی. قباء تو نکلے نا جدو پھر جمعہ رات وچ ایک مسجد جمعہ اتنے بڑی وڈی مسجد وہ بنائی. جدو بنائی تے پھر اگے آئے اتھے جمعہ پڑھایا نبی علیہ السلام نے اس جگہ تے جدو قباء تو مدینے نو آئے. پہلی مسجد قباء تے دوجی مسجد بولیے دوجی مسجد جمعہ مسجد بنائی. جمعہ آپ نے پڑھایا پھر جمعہ تو بعد اگے آئے اگے آن کے پھر بنائی مسجد نبوی. بولو مسجد نبوی. یہ 2 شہر میں ایک نبی دے جنم والی بستی ایک پیغمبر دے دفن والی بستی. آپ پیدا مکے چوئے تے نبوت تو بعد 13 سال دا عرصہ آپ نے کتے گزاریا مکے چھے تے 10 سال دا عرصہ کتے گزاریا مدینے دے اندر. تو نبی علیہ السلام اے مسجد مکہ شہر اوئے دنیا دے لوگوں ساریاں چیزاں
ایتھے عظمت والیاں نے، شان والیاں نے، اللہ نے مقام ملتزم دیتا ہے، مکے دے اندر رکن یمانی دیتی، مکے دے اندر بیت اللہ دیتا ہے، مکے دے اندر مقام ابراہیم دیتا ہے، مکے دے اندر صفا مروہ دیتی ہے، مکے دے اندر میں قربان جاواں ساریاں چیزاں دی عظمت اپنی جگہ تے، ساریاں دی چیزاں دی عظمت اور فضیلت مسلم ہے، لیکن اللہ نے جڑی مسجد دیتی ہے وہ مسجد دی عظمت بھی پوری کائنات وچوں آل ہے، پوری کائنات وچوں آل ہے۔ عام گھر چ نماز پڑھیے نا، گھر چ تے ایک نماز دا ثواب، تے مسجد چ جا کے پڑھیے 27 نمازاں دا ثواب۔ کنیاں نمازاں دا؟ بولو 27 نمازاں دا ثواب۔ ہاں جتھے جمعہ ہوندا ہے مسجد اوتھے نماز پڑھیے 500 نماز دا ثواب۔ کنی نماز دا؟ 500 نماز دا ثواب، سبحان اللہ۔ تے مسجد نبوی چ نماز پڑھیے 1000 نماز دا ثواب، تے اقصی چ نماز پڑھیے 50,000 نماز دا ثواب، تے مسجد حرم یعنی بیت اللہ چ نماز پڑھیے 1,00,000 نماز دا ثواب، سبحان۔ یہ ویکھو کنا ثواب ہے۔ اللہ پاک نے کنی عظمت اور شان مقام بیان کیتا ہے۔ تو میں بات کر رہا ہوں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اور اس مکے دی عظمت شان مقام اللہ پاک نے بیان کیتا ہے، فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ نے قسمہ کھادیاں نے مکے دیاں، کہتے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد، اور دنیا دے لوگوں منو اس شہر مکے شہر دیاں گلیاں دی قسم جنہ گلیاں دے اندر میرے محبوب دیاں تلیاں لگیاں نے، سبحان اللہ سبحان اللہ۔ پھر میں کیوں نہ کہہ دیاں اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، پھر کہہ دیو اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، کتے زندگی مک نہ جاوے ہر مومن مکے جاوے۔ مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا، قربان جاواں اس مکے دی عظمت تے شان مقام تو، مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا، اللہ سانو بھی صدقے اوتھے اللہ تھانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے، سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ زمزم دا پانی پی لیندا ہے، زمزم دے پانی دے اندر بھی شفا ہے، غذا ہے، دعا ہے۔ جڑا بندہ پانی پیندیا زمزم دا پانی پی کے دعا کردا ہے اللہ او دی دعا نو قبول کر لیندے نے۔ جڑا زمزم دا پانی پیندیا جس بیماری واسطے پیندا اللہ شفا عطا کر دیندے نے۔ بھوک لگی ہوئے زمزم دا پانی پیو، سبحان اللہ بھوک بھی دور ہو جاندی ہے۔ اللہ سانو بھی صدقے اوتھے اللہ تھانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے، اگ پڑک دیے وچ سینے کہندا جان مکے مدینے، اللہ اگ پڑک دیے وچ سینے کہندا جان مکے مدینے، قسمت والے او جینے جنہ ڈیرے اوتھے لائے، مدینے دی سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ مدینے دے بازار چ جتی پا کے نہیں پھر دے، یہ نہیں کہ جتی ہے نہیں سی۔ امام مالک اتنے بڑے تاجر سن، جیڑی خوشبو امام مالک لاندے سن اور عرب دے شہزادے بھی نہیں سن لاندے، تے جیڑا سوٹ ایک دفعہ پا لیا نا دوسری دفعہ نہیں انہاں پانا، ایکو دفعہ ہی پانا ہے، جنہیں دن پہنا ہے بعد لا کے اگو نواں پانا ہے۔ اور نبی علیہ السلام دی
حدیث پڑھایا کر دے سن تے پیغمبر دی بات دا انہا ادب ایک دن ٹھواں ڈنگ مار رہا ہے شاگرد کہنے لگے استاد جی تھوڑے چہرے دا رنگ بدل رہا ہے فرمایا ٹھواں ڈنگ مار دا استاد جی نو پرا کرو کیوں نہیں کر دے ہل دے بھی نہیں فرمایا نبی دی حدیث سامنے پئی ہے اگر میں حدیث پڑھاندا ہل گیا پیغمبر دی حدیث دی توہین ہو جائے تے گلیاں دا ادب کنے جتھے نبی نے تلیاں لائیاں اوتھے جُتی پا کے نہیں پھرے امام مالک نے کہ پوچھا جوتا نہیں پہنتے فرمان لگے نہ گلیاں چنا میرا محبوب چلدا رہا ہے مالک چاہندا ہے انہاں دیاں تلیاں تے قدماں تے مالک دے قدم آ جان قیامت نو جہنم دی اگ حرام ہو جائے اوے ایسے ایسے لوگ بھی گزرے جے اسی نے سانو ہی بڑا پیار ہے نہیں نہیں یہی انہاں لوکاں دے پاس کو بھی نہیں مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی نے تلیاں یہ سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پچاوے سبحان سبحان میرے بھائیو دوستو وہ مدینہ پوری کائنات وچوں اللہ بابا شمشام اٹھیا انہیں اپنیاں بولیاں بول دیتیاں آندہ اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں مکے گرم ہوا تے مدینے ٹر جو بول دے نہیں ٹھنڈی ہوا مدینے دے لوگ بھی ٹھنڈے نبی علیہ السلام دے آن تو پہلے مدینے دا نام کی سی یسرب یسرب تو نبی علیہ السلام نے فرمایا نا مدینے دی عظمت دے بارے دے اندر آقا علیہ السلام فرماندے نے مدینہ ایک ایسی پٹھی ہے اے دے اندر منافق بندہ نہیں رہ سکتا جیدے دل چ نفاق ہے نا وہ مدینے دی حدود چ نہیں رہ سکتا وہ مدینے چ رہے مدینے چو رہ سکتا جڑا خالص مومن ہے وہ مدینے دے اندر رہے گا تے مدینے چ کوئی پریشانی آئی ہے وہ دیاں تکلیفاں مدینے دیاں تکلیفاں دے اتے جیڑا انسان صبر کردا ہے آقا فرماندے نے قیامت نو میں رب دی عدالت چ اس بندے دی سفارش کراں گا سبحان اللہ تے جیڑا مدینے چ رہ کے نبی دی سنت دے اندر بدعت دی ملاوٹ کردا ہے او دے تے اللہ دی بھی لعنت ہے فرشتیاں دی لعنت ہے پوری کائنات دی لعنت ہے مدینہ ایک ایسا شہر اور پھر مدینے دی کھجور ہے جنہوں اجوا کیا جاتا ہے آقا فرماندے نے جیڑا بندہ 7 اجوا کھجوراں کھاندا ہے نا او دے اندر جادو دا زہر جنہ بھی ہوئے گا اللہ انہوں ختم کر دینا سبحان اللہ سبحان اللہ کتنی بڑی بات کئیاں بندیاں دے جادو ہوندا ہے او جادو والے ہو سویرے ڈیلی اٹھ کے 7 کھجوراں کھایا کرو میرے نبی دا فرمان ہے اللہ جادو دے اثرات سارے ہی ختم کر دے گا برکت واسطے کھا لیا کرو جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ مدینے دے اندر رہ کے فریب کرے گا دھوکھا بازی کرے گا اللہ انہوں اس طرح گھول دین گے اس طرح گھل جائے گا جویں نمک حل ہو جاندہ ہے وہ مدینے دے اندر نہیں رہے گا مدینے تو باہر چلا جائے گا آمینہ دلال جناب محمد الرسول اللہ فرماندے نے جدو ایک وقت آئے گا احد پار دی پچھلی سائر دے اتوں کانا دجال آئے گا تے اللہ پاک فرشتیاں دی ڈیوٹی لا دیں گے جتوں حرم دی حدود شروع ہوندی ہے اتھے تلواراں لے کے فرشتے کھڑے ہو جان گے کانے دجال نو مدینے چ داخل نہیں ہون دیں گے اور اسلام کتوں چلے ہے مدینے چو جویں سپ اپنی بل چو نکلدا ہے نا تے سارا دن پھردا ہے ٹردا ہے رات پیندی اپنی بل چ آ جاندا آقا فرماتے ہیں اسلام مدینے چو شروع ہویا ہے غریب لوکاں تو شروع ہویا ہے مدینے دی سرزمین تو ایک وقت آئے گا پوری دنیا چو اسلام ختم ہو جائے گا لیکن مدینہ الرسول چو اسلام ختم نہیں ہوئے مدینے چو اسلام قیامت تک باقی رہے گا اور جنہیں مدینے دے مدفون نے جنت البقیع دے اندر سبحان اللہ میرے پیغمبر دی قبر پاک کتھے وے مدینے چ روضۃ من ریاض الجنہ کتھے وے مدینے چ ابو بکر و عمر دی قبر کتھے وے مدینے چ 10,000 صحابہ دی قبراں جنت البقیع دے اندر
بقیع دے قبرستان چ 10,000 نبی دے صحابہ اور صحابیات ستے، نبی دی بیٹی فاطمہ بھی اوتھے وے، رقیہ بھی اوتھے وے، زینب بھی اوتھے وے، اماں جی عائشہ بھی اوتھے وے، سبحان اللہ سبحان، تے نبی دے بیٹے ابراہیم طیب طاہر دی قبر بھی اوتھے وے، اور نبی علیہ السلام نے مدینے نو پسند فرمایا، جدو آقا آئے یسرب پہلا ناسی نبی دے آننا پھر مدینہ تو رسول ہو گیا، وہ دی نسبت کدھر ہو گئی؟ نبی علیہ السلام وال اللہ مانن نو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جا زیارت پاواں مدینے دیاں، دساں مدینے دا کی سونا، کر کر سونا، جی جی سونا، دل کھچ دیاں وانگ مشوقاں دے، پیڑا بکریاں گاواں مدینے دیاں، اے شربت سندل کس کم دائے، پانی پین والا زمزم دائے، سون پسروری دے کولوں اے شربت بزوری کس کم دائے، پانی پین والا زمزم دائے، مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں۔ اللہ تے بابا جی سمسام نے 36 حج کیتے سن، بیت اللہ کنے حج 36 حج کیتے سن، تے 7 حج پیدل ہی کر سکے، ہون تے ساڑھے کو پیسے بھی ہے نہیں پھر بھی نہیں جاندی، پیسہ بڑا لوگاں کو لیکن بیت اللہ نہیں جانی، اللہ اکبر، تے کئی لوگ وہ بھی نے جڑے ہر سال ہی جاندے، ہر سال، تے بابا جی سمسام علیہ رحمہ ٹرین چ بیٹھے نے، ٹرین چ تے آندے نے جی کردہ جی کردہ جی کردہ جی کردہ، بار بار زبان تے آئے، میں نو جی کردہ نو کہے پاسے لانا چاہیے، بابے ہو پھر بابا جی نے ٹرین چی اللہ مدت گزریے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے کردے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ، تیرا در ویکھاں تیرا کر ویکھاں، تیرے کر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی، اوتھے عمران نگان نو جی کردہ، میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منڈرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ، جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستا ہے اللہ تیرا نبی، اوتھے مر کھپ جان نو جی کردہ۔ میرے بھائیو تڑپ رکھیا کرو، تڑپ مکہ مدینے دی، انشاءاللہ تعالیٰ تڑپ ہوئے گی نا تے اللہ پھر بلا لیں دے رہے، اہی اپنے کاروں نو بلانے جس نے سانو پیار ہوئے، تے اللہ انہوں اپنے گھر بلاندہ ہے جس نے رب نو پیار، سبحان بیت اللہ ایک ایسا شہر ہے، سنن ابن ماجہ دی روایت 120 رحمتاں 24 گھنٹے بیت اللہ دے اتے نازل ہوندی ہے، 120 رحمتاں، 60 انہاں واسطے جڑے طواف کر دے تے 40 انہاں واسطے جڑے اتھے نماز پڑھ دے عبادت کر دے تے 20 انہاں واسطے جڑے بیت اللہ نو بہ کے ویندے ہی رہندے 20 انہاں واسطے، سبحان اللہ سبحان۔ اور میرے دوستو بھائیو کیویں دل کردہ جی یار مکے مدینے نو چھڈ کے کدی ادھر نسے پھر دیو، کدی پاک پٹن، کدی انجمیر، کدی کوفے، کدی ملتان، کدی کتے کدی کتے، کیویں دل کردہ، کیویں تھوڑا دل، مکہ مدینہ چھڈ کے پٹن جایا نہیں جاندہ، میرے اللہ میری توبہ لڈو چھڈ کے گویا کھایا، اوگے دل کر دے پھر لڈو سامنے پہے ہوں تو بندہ گویا کھائی جائے، بول دے
کئی لوگوں نے اتنے ہی حرم بنا چھڑیا اور سخی سلطان سرور ہے نا اتنے جا کے لوگ قبر دا طواف کر رہے قبر دا طواف کر رہے ویڈیو موجود نے اتنے لوگوں نے صفا مروہ بھی بنائی تے انتہا تو زیادہ گندا پانی بدبودار تے آندے زمزم تے رب نے کہا مشرکو تھانوں میں گٹراں دا گندا پانی پیا پیا کے نہ ماریا تے مینوں بھی رب کنے کہنا بول دے نہیں تے بیت اللہ دے مقابلے وچ بڑے بیت اللہ بنے سن امریکہ چ بھی انہاں بیت اللہ بنایا لانتیاں نے امریکہ دے اندر انہوں میں خانہ بنایا بیت اللہ دی شکل چ بنا کے انہوں میں خانہ بنایا پھر یمن دے اندر بیت اللہ بنایا یمن بیت اللہ دے مقابلے ایک بیت اللہ بنایا گیا پھر لوگ آن کے نا ایتھے ہی حج کرن بیت اللہ دے اندر یہ بھی بیت اللہ ہے جدوں اوتھے بنایا تے ایک بندہ نکلیا مکے دے وچوں نکلدا ہے راتوں رات اوتھے پہنچیا تے جا کے نے کی کیتا ہے جیڑا بیت اللہ انہیں بنایا سی انہیں جا کے پخانہ کر کے او دے بناوٹی بیت اللہ دیاں دیواراں نہ لم دیتا جیڑا انہیں بنایا سی اپنا بیت اللہ کہ لوگ مکے نہ جانے تھے آن تے جدوں انہوں ابرانو پتہ لگا اے تو مکے جو بندہ آیا ہے انہیں شرارت کیتی ہے اس لانتی نے اتھوں ہاتھیاں دا لشکر لیا ہے نال فوج لئی میں بیت اللہ نو ٹھاؤنا بیت اللہ نو روئے زمین تے رہن نہیں دینا اللہ پاک نے پھر بیت اللہ دیاں عظمتاں نو واضح کیتا جدوں یہ ابرا پہنچیا ہے اللہ اکبر کبیرہ جدوں پہنچیا مکے دے قریب اوتھے سردار عبد المطلب دے اونٹ پہ چوک دے سن 100-200 اونٹ سی انہیں اونٹاں نو گھیرا پا لیا سردار عبد المطلب نو پتہ چلدا ہے آن کے آندا ہے اوے ابرا میرے اونٹ دے دے ابرا کہندا ہے سردار عبد المطلب میں تے تینوں بڑا عقل مند آدمی سمجھنا سا بڑا میں تیریاں تما سنیاں سن تینوں اپنے اونٹاں دی پئی ہے بیت اللہ دی نہیں تے سردار عبد المطلب کی آندے نے اوے ابرا کان کھول کے سن لے بیت اللہ دا مالک اللہ ہے اونٹاں دا مالک میں ہاں اللہ اکبر کبیرہ جدوں آئے سردار عبد المطلب آؤندے نے یہ دے تو پہلے بیت اللہ دی کنڈی پھڑ لئی بیت اللہ دا دروازہ پھڑ لیا اللہ تو اے دیاں حفاظتاں کرنیاں نے تے تو ہی کرنیاں نے اسی نے جوگے نہیں اسی ابرادی فوج دا مقابلہ کریے ادھروں کنڈی کھڑکا کے سردار عبد المطلب صفا دی پہاڑی تے چڑھ جاندے نے ادھروں جدے سیڈ والوں جنڈاں دے جنڈ آ گئے کون نے علم تارا کیف فعل رب کا بے اصحاب الفیل علم یجعل قیدہم فی تذلیل ترمیہم بحجارت من سجیل اللہ فرماندے نے نہیں ابابیلو جنڈان دے جنڈ آ جاؤ اللہ کی ضرورت پہ گئی ہے فرمایا دو کہیں کر اپنے دو پنجیاں دے اندر ایک کہیں کر اپنیاں چنجان دے اندر للو تے آن کہیں نہ ہاتھی والے لشکرات تے سٹ دے ہو اللہ اکبر کبیرہ یہ جدو آن دیا نے اللہ ساڑھے نکے نکے کہیں کر ایڈے ایڈے وڈے ہاتھی اینا تے کی اثر ہوئے گا فرمایا نہیں ابابیلو تو آڈا کم پتھر کہیں کر سٹنا ہے میرا کم اینا کہیں کرانو ایٹم بمب بنا دینا محدثین نے لکھیا ہے جتھے جتھے کہیں کر وجدہ سی نا اس طرح جو بمب بھی وج گیا بمب اینو آندے نے اللہ تو جڑا ہاتھی سی نا ہاتھی ابرادہ انہوں جدو مکے والوں ٹور دے نو ٹور دے ہی نہیں سی تو جدو پیشان ٹور دے سے نو ٹور پہندہ سی تے ابرادی حالت ہے ہوئی ایک کہیں کر ایتھے وجہ باہ لت گئی دوجہ کہیں کر کھبی باہ دے وجہ بھی لت گئی لتاں بھی لت گئیاں کھالی تاڑی پیاس ابرادہ تے اللہ نے کہا میری ابابیلو ایتھے مارو انہوں کہیں کر ایتھے مارے انہیں کہیں کرو وجہ ابرادہ تکا بوٹی ہو گیا اللہ نے دسیا جدیاں راکھیاں میں کران انہوں کائنات دی کوئی طاقت چکھ بھی نہیں سکتی بول دے نہیں چکھ سکتی ہر شیط قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے جنگل وچ بچے دے ہیٹ پیروں
ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے، جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے، ہر ایک آدھی تڑ پتھر دی تے اندر کیڑے واسطے ہر ایک آدھی تڑ تو اگا دینا ہے، ابرا کافر بیت اللہ نو ٹان آؤندا ہے، ابابیلا نو حکم سنا دینا ہے، وہ اپنیاں چنجا جو کئی کراں کیر دینے تو انہاں دے بمب بنا دینا ہے، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے، بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے، کتے پت تیاں تے مال دولت فضل و کرم دا می تو پا دینا ہے، کتے پت نہ تینا مال دولت ساری عمر ایویں ہی گوا دینا ہے، کوئی چاوی دیدہ رکھ دائے تو منیاں دی میری پا دینا ہے، تیری صفت مال کا مکنی نہیں، میں اپنی گل ہی مکا دینا ہے۔ اللہ تعالیٰ سانو سارے